کہ اسرائیل بندے دی روح قبض کردا میں تے لوگ روندے نے کوئی کہندا میرا بیڑا اجڑ گیا کوئی کہندا میری گود اجڑ گئی کوئی کہندا میرا گھر اجڑ گیا اسرائیل دروازے دی چوکر تے کھڑا ہوندا وے نوجوانو توجہ کرے جے اسرائیل مڑ کے پیچھے ویکھدے نے آندے نے گھر والےو میں کوئی بربادی کرن نہیں آیا میں تے اللہ دا حکم پورا کرنے آیا وا سنیا جے نوجوانو توجہ کرے جے اسرائیل بول کے آندا وے میں کوئی پہلی بار نہیں آیا میرا تے آن جان لگا رہنا وے سنیا جے نوجوانو توجہ کرے جے حضرت امام حسن فرماندے نے جڑے ویلے بندے دی روح قبض کیتی جاندی ہے جڑی حالت نوجوانوں اس وقت بندے دی ہوندی ہے اگر بندیاں نو پتہ لگ جاوے سنیا جے نوجوانوں توجہ کرے جے آؤ میں دسنا چاہنا وا جڑی حالت تے منظر ادو ہوندا وے لوگ رونا دونا بھول جان لوگاں نو اپنی پے جاوے فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اللہ نے فرمایا کہ بے شک بندے تو بنیا اس سے مٹی دیں منہا خلقناکم فرمایا ستنو ایدے وچو ہی تخلیق کیتا بنایا وفیہا نعیدکم دوبارہ ایدے وچ پھر اسی تنو ملاواں گے لٹا دیواں گے وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى پھر دوبارہ اسی تنو زندہ کر توجہ ہے قرآن پاک دی آیت پڑھی گئی پھر میں ترجمہ کیتا ہے سبحان اللہ دے مان دی بیاک وقت ہو کے ایک بار ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ سلامت رکھے اے ساڑی تخلیق ساڑے جمن تو لے کے اور انسان دے دوبارہ زندہ ہونے تک اللہ نے دی حیات کو بیان فرمایا میرے دوستو یاد رکھنا مرنا ہے مرن تو بعد قبر دے وچ جانا ہے تے کلیاں جانا ہے کدے ویکھیا کہ کوئی نال بندہ سون جائے نہیں ہونا ہی نہیں ہے بھائی یہ نہیں کم چلنا یہ دنیا دی یاری ہو آندے نے ساڑھے بزرگ فرماندے نے قبر دیاں کندہ تک یہ یاریاں اتھے رہ جانیاں نہیں کسے دے آنکھیں لگ کے انج تک کام نہ کرے جے بعد دے وچ بندے لانتا بھیجن حقیقت جے ایسا کام نہ کریے کہ لوگ برے الفاظ دے نال سانو پکارن انج دا کام کر جاؤ گلی ہوئے کار ہوئے باہر ہوئے تے بندہ کہ یار بڑا چنگا کسے دے چنگے باپ دا چنگا پتر سی ہے تے میرے دوستو یاد رکھیا جی میرے نبی نے جدو کفار مکہ نو آکھا نا بھی گل لے وے مرنا ہے مرن تو بعد زندہ ہونا ہے تے رب نو حساب دینا ہے انہاں آکھا جی نہیں یہ ہو ہی نہیں سکتا بندہ مر جائے تے مٹی دے وچ مٹی ہو جاندا ہے حساب کیویں دا حضور نے بڑا سمجھایا لیکن نہ سمجھی میرے نبی نے اپنا منشور انہاں دے سامنے رکھیا جدو نہ سمجھے تے پھر اللہ نے آکھیا محبوبہ انج نہیں انہاں نو آکھو کل یحییھا الذی انشأھا اول مرۃ وہو بکل خلق علیم انہاں نو اے دسو جیڑا رب پہلی بار بنا سکدا ہے دوجی بار بھی بنا سکدا ہے دیکھو نا کوئی چیز پہلی بار بندہ بنائے تے تھوڑا جہا مشکل ہوندا وے دوبارہ بنائے تے بندے نو پتہ ہو چھیتی بن جاندی لیکن رب کے کوئی شے مشکل ہے نہیں حضور نے بڑا سمجھایا میرے دوستو یاد رکھے جی آؤ قرآن اٹھا کے دیکھو کتے فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم اے دیکھو نا تسی قرآن اٹھا کے دیکھو دے وچ اللہ نے رب کہندا کہ تسی کیویں انکار کر سکدے ہو دیکھو نا تسی پہلے مردہ سو پھر میں تانوں زندہ کیتا پھر ماریا پھر زندہ کیتا دو زندگیاں دو موتاں دا اللہ نے ذکر کیتا میرے دوستو مرنا ہے مرن تو بعد قبر دے وچ جانا ہے تے سائیاں نے سانوں پوچھنا ہے بھائی جدوں اسی قبر دے وچ جانا ہے تے قبر دے وچ جے بندہ زندہ ہی نہیں تے سوال تے جواب کیویں دے گا جو قاری صاحب او بندہ کیویں سوالاں دے جواب دے گا کافر دے کولوں بھی پوچھیا جانا ہے بھئی انہیں بھی زندہ ہونا ہے تے جنہ لوگاں نے گلاں کیتیاں نا نعوذ باللہ نقل کفر نہ باشد کہ محمد نیا سن سکدے نے نہ ویکھ سکدے نے او بھئی قبر دے وچ تساں تے میں جانا ہے سائیاں زندہ کر لینا ہے جے تو تے میں زندہ ہو کے سوالاں دے جواب دے سکنے ہاں تے آمنہ دا لال تے بدرجے عہدہ اپنی قبر انور دے آپ زندہ نے
حضور اپنے روزے مبارک دے وچ میں یاد رکھا جی بات طویل ہو جائے گی سنو نوجوانوں آؤ پھر قرآن پڑھیے ایک بار ہاتھ چک کے دونے ذرا اچھا کر کے چکنے تساں تے ہاتھ چک کے بولو سبحان اللہ اللہ جدے بازوانو مسئلہ تھلے رکھے کوئی مسئلہ نہیں ہے میں تے ویکھے نے سبحان اللہ حضور دا فرمان ایک بار بندہ سبحان اللہ کے جنت دے وچ درخت لگدا ہے اے بیریا ٹاؤن دے وچ 10 مرلے دا بندے دا پلاٹ ہوئے نا قاری صاحب بندے نوں نیندر ہی نہیں پیندی او آندا میرے تو وڈا امیر کوئی نہیں ہے تے جدا جنت دے وچ ایک محل بن جاوے ہیں اس تو وڈا کوئی امیر ہو سکتا ہاتھ چک کے بولو سبحان اللہ اللہ سلام رکھے اپنا حصہ تسی بھی ڈالو اونچا کر کے بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کریں دے پروردگار نے فرمایا منها خلقناكم فيها وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى پروردگار نے فرمایا بندے اپنے ابھی مٹی دا پھر اس مٹی دے وچ ملاواں گے پھر زندہ کر لواں گے میرے نبی نے نوجوانوں توجہ کرے آجے اللہ نے آکھیا بندے اپنے ابھی مٹی دا پھر مٹی دے وچ ملاواں گے پھر دل زندہ کر لواں گے میرے نبی دے صحابی کون حضرت عثمان غنی آپ قبرستان دے اندر بیٹھ کے روندے نے کون عثمان جنوں میرے نبی نے جنت دی بشارت دیتی ہے جنوں میرے نبی نے ذوالنورین آکھیا وے نوجوانوں شرم و حیا دا کر او عثمان آپ قبرستان دے اندر بیٹھ کے روندے پینے کسے ویکھن والے نے ویکھ کے آکھیا عثمان روندے کیوں حضرت عثمان غنی فرماندے نے نبی پاک نے آکھیا وے آخرت دیاں منزلاں دے وچوں جڑی سب تو پہلی منزل ہے اوکھی منزل ہے او قبر ہے جڑا قبر دے وچوں پاس ہو جاوے گا او اگے بھی پاس ہو جاوے گا جڑا ایتھے فیل ہوے گا اگے بھی فیل ہو جائے گا نوجوانوں دا ترجمہ حضرت زکی سلطان باہو نے کیتا آپ کی فرماندے نے حسن دیکھا تینوں دتا کسی دلام ساڑی سامی اور بچی کسیٹا جتھے پرتی سکینا وہ پاسا وہ عمر بندے دی سنے جے عمر بندے دی وہ جبیحانی جویں پانی بچ پتاسا وہ مالک تے تھا وہ لیکھا منگیزی رتی کٹنا وہ ماسا نعرہ تکبیر آج چک میرا ویر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری میرے دوستو ساڑی جڑی ڈیوٹی ہے نا رات نو بھی دن بھی ہے میں رات 1 بجے فارغ ہویا ایک جگہ تے پروگرام سے تو سنو رات 1 بجے غالباً اجازت پائی بھی ہوتی سن ایک ماحول سی ایک انہوں نے لوگاں دا جوش و خروش جذبہ میں دیکھیا بڑی بڑی پروگرام پڑھنے حقیقت ہے ہر بندیاں دا اپنا ایک رنگ ہوتا ہے تو تسی بھی بڑی محبت نال سن دے پے ہو میرے دوستو میں جدوں سوشل میڈیا دا دور ہے کدے کدے ویکھے کرو قبراں لوگ بکھاندے ہوندے نے یہ ساڈے واسطے عبرت ہے قبراں لوگ بکھاندے ہوندے نے تے انہاں قبراں بیٹھیاں ہوندیاں تے وچ کتے جڑے ہوندے نے انہاں کتیاں نے بچے دیتے ہوندے نے میں اپنی اکھاں نال دیکھے نے سی تے بندہ تر تے سی پھر سال تے سال اساں ٹھیکا چکیا وے مرماں دے وچ جانا تے مڑ اساں جانا ہی کوئی نہیں یہ بندے ساڈے واسطے بھی سبق ہے تے تو اوتھے کلے نے بھگتنا ہے یہ بند پچھلیاں دا کوئی اعتبار نہیں جے یقین نہیں جے ہے سوڑی سامی وچ گسی
گھسیٹن میرے بزرگ بیٹھے نے پہلے کہ سامی رکھی جاتی سی وہ جگہ رکھی جاتی سی تے پیرے باہو فرماندے نے سوڑی سامی وچ گھسیٹن جتے پرت سکے نہ پاسا ہو 6 فٹ دے بیڈ تے سانو نیندر نہیں پیندی رات پاسے مار مار کے اسی نگا دینے نوجوانوں تے اوتھے تے پاسا نہیں پرتیا جانا پاسا نہیں پرتیا جانا اوتھے کی بنے گا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسرائیل گل مینوں اے دس تو اتنی مخلوق ہے تے تو اتنی مخلوق دی بیک وقت اتنے جنازے اٹھ دے نے انور بھائی دا جنازہ گیا تے نال ایک اور آ گیا دیکھو نا اتنے پوری دنیا تے جنازے ہوندے نے تو بیک وقت کیویں پہنچ جانا ہے اسرائیل نے آکھیا جی میرے سامنے دنیا اس طرح میں لوگ کہ جویں چاولاں دی پلیٹ ہوئے نا تے بندہ جتھوں چاہے تے او لقمہ اٹھا لوے اور ایک روایت دے وچ آوندا کہ اسرائیل دے نال بھی فرشتیاں دی ایک جماعت ہے توجہ ہے نوجوانوں توجہ کریا جی تے پھر روح جس وقت قبض ہوندی ہے نا میں دسنا چاہنا پیڑا بندہ جڑا ہوندا نا گناہگار چوکھا گناہگار اودی نوجوانوں کیویں روح قبض ہوندی ہے وہ اس طرح ہوندی ہے کہ جویں زندہ بکری دے تو چمڑا اچھیڑیا جاتا ہے اتنی اس نو درد ہوندی ہے تے جڑا ہوندا نا نبی دا پکا تے سچا غلام ہے تے نوجوانوں غلام تے ہوئی ہویا نا جن نے محمد دے فرمان دے تے عمل کیتا ہوئے اودی روح پتہ کیویں قبض ہوندی ہے کہ جویں آٹے دے وچوں وال نکلدا ہوئے پتہ ہی نہیں لگدا نوجوانوں تساں ویکھیا ہوئے گا نا میں ایک جگہ تے پڑھن دیا ساں کہ جس وقت انسان دی تخلیق ہونی سی نا بندے نو بنایا جانا سی تے مٹی اٹھان واسطے اللہ نے ہر فرشتے نو بھیجیا اے تے اے جڑی مٹی اٹھان لگا نا جڑا بھی فرشتہ آ رہا میکائیل اسرافیل سارے تے مٹی نے ترلا ماریا مینوں نہ لے کے جائیں مینوں نہ لے کے جائیں پوچھیا کی وجہ ہے انہیں کہا جدو رب نے انسان مٹی دا بنانا ہے نا تے وچ روح پھونکی جانی تے پھر انہیں گناہ بھی کرنے تے جدو انہیں مرنا تے روح تے نکل جانی ہے تے حساب تے منو دینا پینا نا کٹ تے منو پینی ہے نا سارے آئے چھوڑ کے چلے گئے تے جدو اسرائیل آیا نا تے اس نے مٹی اٹھائی تے لے گیا مٹی دا بندہ بنیا نا اٹھائی تے لے گیا تے رب نے بھی پوچھیا ہے سارے چھوڑ کے آگے نے تے تو یہ دی اندر تھوڑی جلا یاد رکھا جی ایک نا سختی سی تے اللہ نے پھر ڈیوٹی بھی اسرائیل دی ہی لگا دیتی تے بندیاں دیاں روحاں بھی تو ہی قبض کرنیاں نے نوجوانوں تے اسرائیل نے پتہ کیا کہ یا اللہ تے پھر لوگاں تے مینوں مینے مارنے نے اے ساڈے کار تباہی کر گیا وے ہیں تے سنو اللہ نے پھر نوجوانوں میں 10 منظر میں پیش کر لگا ایک بار ہاتھ چوکے محبت بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کرنے جڑے میرے یہاں نکل کے اسرائیل بندے دی روح قبض کردا میں تے لوگ روندے نے کوئی کہندا میرا بیڑا اجڑ گیا کوئی کہندا میری گود اجڑ گئی کوئی کہندا میرا گھر اجڑ گیا اسرائیل دروازے دی چوکر تے کھڑا ہوندا وے نوجوانوں توجہ کرے جے اسرائیل مڑ کے پیچھے ویکھدے نے آندے نے گھر والے میں کوئی بربادی کرن نہیں آیا میں تے اللہ دا حکم پورا کرنے آیا ہوں سنیا جے نوجوانوں توجہ کرے جے اسرائیل بول کے آندا وے میں کوئی پہلی بار نہیں آیا میرا تے آن جان لگا رہنا وے سنیا جے نوجوانوں توجہ کرے جے حضرت امام حسن فرماندے نے جڑے ویلے بندے دی روح قبض کیتی جاندی ہے جڑی حالت نوجوانوں اس وقت بندے دی ہوندی ہے اگر بندیاں نو پتہ لگ جاوے سنیا جے نوجوانوں توجہ کرے جے آؤ میں دسنا چاہنا وا جڑی حالت تے منظر یوں ہوندا وے لوگ رونا دونا بھول جان لوگاں نو اپنی پے جاوے میں ایک روایت دے اندر پڑھیا وے سنیا جے نوجوانوں توجہ کرے جے جدوں بندے دا دل دھڑکدا وے کپ کپی تاری ہو جاندی ہے کتاباں دے وچ لکھیا وے انج لگدا جویں اسرائیل نے اس بندے نو ویکھیا وے نوجوانوں توجہ کرے جے آؤ میں دسنا چاہنا وا اے دنیا ختم ہو جانی ہے ہر چیز ختم ہو جائے گی اے کوٹھیاں اے پہاڑ اے دنیا یاد رکھیا جے قیامت دا منظر ہوئے گا پہاڑ روئی دی طرح
हवा दे विच उड़दे होणगे नौजवानों सब कुछ इत्थे रह जाना वे आओ मैं दसना चाहना वा एवें नहीं किसी ने आखिया दिला गाफिल ना हो यकी दम ये दुनिया छोड़ जाना है बगीचे छोड़ी कर खाली जमीन अंदर समाना है आओ नौजवानों तवज्जो करें जे जेड़े वेले बंदे दी रूह कब्ज की जाती है तुसा वेखिया होएगा मसाजिद के अंदर ऐलान किए जाते हैं कारी साहब कहते हैं हजरात एक जरूरी ऐलान सुनिया जे फुला बंदा दुनिया तू चला गया वे नौजवानों मौत नूं याद रखो खुदा दी कसम मस्जिद के अंदर पई चार पई अज भी रोज 5 वक्त नमाज पढ़ने याद करांदी है बंदे तुम ही दे जाना वे सानू फिक्र कोई नहीं मार्केट के अंदर साडा कफने आ गया वे सानू खबर कोई नहीं नौजवानों तवज्जो करे जे बंदे दी रूह कब्जी होंदी है ऐलानात हो जाते हैं हर जगह नौजवानों यार बेली सज्जन भैन पाई आंधी गवांढी दूर दराज तो रिश्तेदार आ जाते हैं फिर मंजर की हुंदा वे नौजवानों आते ने जल्दी करे आजे असी बड़ी दूर आए हाँ जल्दी करे आजे असा वापस भी जाना वे मैं अपनी अखियां दे नाल वेखिया वे बंदे दी अंगूठी भी ला ली जाती है बंदे दी घड़ी भी ला ली जाती है ये जेड़ा तन ते लिबास पाया हुंदा वे नौजवानों वो भी कट के ला लिया जाता वे अज बंदे दे कपड़ियां ते थोड़ा जिहा दाग लग जाए बंदे को बर्दाश्त कोई नहीं नौजवानों उस्तियारे पोस की दा सूट भी कटिया जाना वे बंदे नूं जेड़े वेले गुसल दिता जांदा वे मैं अपनी अखियां दे नाल वेखिया वे ओ जेड़ा मक्खी भी बैठन नहीं देंदा अज ओनू पता कोई नहीं मेरे नाल की बनदा पिया वे मैं अपनी अखां दे नाल वेखिया वे ओ बाप सारी सारी रात ओवर टाइम फैक्ट्रियां दे विच लांदा वे नौजवानों जदों बाप दुनिया तू जांदा वे गुसल दी बारी आंदी है मैं वेखिया उन्हां पुत्तरां दे लई जिन्हां लई रातां लांदा वे पुत्तर पिछे हट जांदे ने ओ बगाने गुसल दे के तुर जांदे ने एवें नहीं मियां साहब फरमांदे जिन्हां लई ओ तू पाप कमाए अज किथे नी तेरे घर दे नौजवानों तवज्जो करे जे गुसल दिता जांदा वे कफन दे दिता जांदा वे बंदे दी चार पई चुक के असी कंधा देने तुसा वेखिया होएगा जनाजा आउंदा होए बंदा किसे गड्डी दे उतरे बंदा पैदल लोग आंदे ने रुक जाओ वो जनाजा आ रहा वे नौजवानों असी रुक जाने किते बेअदबी ना हो जावे पर जिंदगी दे अंदर कदे असा वेखिया कोई नहीं उस बंदे नूं किन्ने को दुख दिते ने ओनू किन्नियां को तकलीफां दित्तियां ने मैं वो भी बंदे वेखे ने जिन्ना जिंदगी दे अंदर उसनू जलील कीता हुंदा वे ओदी खबर कोई नहीं लई हुंदी ओनू पैसियां दी जरूरत ही हुंदी है ओदे घर दे मामलात ही हुंदे ने कदे भैन पाइयां ने ओनू कंधा नहीं दिता जदों नौजवानों चार पाई चुकी जाती है ओ जेदा कदे पूवे ते भी नहीं आया अज वो भी कंधा पिया देंदा वे इन्हां कंधियां दा फायदा कोई नहीं अगर जिंदगी दे अंदर कंधा देना आ जाए नौजवानों फिर ओदी जिंदगी दे विच ओनू कंधा दिता जाए ओदा सहारा बनया जाए आओ नौजवानों तवज्जो करिया जे मैं अपनी अखां दे नाल वेखिया वे ओदी मैयत सामने रख के कारी साहब सामने खड़े हुंदे ने ओ जनाजा पढ़िया जांदा वे नौजवानों जनाजा पढ़न तो बाद एक जगह ते मैं पढ़िया वे जदों बंदा ओदी रूह कब्ज की जाती है बंदा कहंदा खोरे मैं ख्वाब पिया वेखना वा
کفن دتا جاندا وے اونوں انج لگدا وے کورے میں خواب پیا وینا وا جڑے ویلے اونوں اگے رکھ کے جنازہ پڑھیا جاندا وے بندہ سمجھدا میں خواب پیا ویکھنا وا جدوں قبر دے وچ لایا جاندا وے بندہ سمجھدا میں خواب پیا ویکھنا وا سلیپا رکھ کے مٹی پئی جاندی ہے بندہ سمجھدا میں خواب پیا ویکھنا وا نوجوانوں جدوں قبر دے اندر اندھیرا ہو جاندا وے انج کر کے دو فرشتے آ جاندے نے ڈراؤنیاں شکلاں والے نوجوانوں توجہ کریا جے اودوں اس بندے دے جسم دے اندر روح دوبارہ ڈالی جاندی ہے اس بندے نو پھر پتہ لگدا وے میں خواب نہیں سا پیا ویکھدا میں تے مر چکیا وا بندے دے کولوں سوال کیتے جاندے نے مر ربکا ما دینکا ما کنت تقول فی حق ھذا الرجل بندے دے کولوں سوال پوچھے جاندے نے نوجوانوں توجہ کریا جے جڑا نبی دا غلام ہی ہوندا وے او جواب دئی جاندا وے جڑا نافرمان ہی ہوندا وے جڑا ماپیاں دا نافرمان ہی ہوندا وے او کہندا ہا لا ادری میں نہیں جاندا نوجوانوں مٹی پا گئے او یار بیلی سجن کئیاں دے ٹپے پاندے نے کئی مٹھی پر کے مٹی پا رہے نے مٹی پا کے واپس ہی آندے نے تے کی آندے نے تو جانے تے تیرا رب جانے میاں صاحب فرماندے نے لپی مٹی دی پاک تے کر دے ڈیری اچھرا پڑھ درودی اور کرانو یام تے کدے نہ پامل پھیرا میرے دوستو اے حقیقت دے بندے دی پر پھیرا نہیں جے وجدا اسی انج دا اپنے بچیاں نو مصروف کر کے تر جانے ہاں کہ مگر دعا منگن واسطے بھی ٹائم نہیں مسجد تے دور دی گل میں اپنی اکھاں نال بندے ویکھے نے کروڑاں پتی لیکن اولاد نو پتہ ہی کوئی نہیں مسجد دے وچ تے دور دی گل کدی ابے واسطے دعا کیتی ہوئے میرے دوستو سب کچھ ایتھے رہ جانا ہے ماں باپ دا نعم البدل کوئی نہیں جے خدا دی قسم یاد رکھے جے قرآن اٹھا کے دیکھو اللہ نے اپنی عبادت تو بعد ماپیاں دا ذکر کیتا ہے ساری رات بندہ ایک لت تے کھلو کے بھی عبادت کرے نا تے سویرے اٹھ کے ماں باپ دی نافرمانی کر چھڑے رب کہندا مینوں تیرے جگراتے دی ضرورت کوئی نہیں حضرت امام جعفر صادق فرماندے نے کہ جس بندے نے اپنی والدین نو ترکھی نظر دے نال ویکھیا کوری نہیں پائی ترکھی نظر دے نال ویکھیا آ فرماندے نے کہ بندے دی جتنی بھی عبادت ہوندی ساری رب ضائع کر کے رکھ دیتا ہے یاد رکھے جے میرے دوستو یہ نمازاں روزے حج زکات یہ ساڈے تائیوں قبول ہونے نے جے ساڈے ماپے ساڈے تے راضی نے کیونکہ اے راضی ہے تے رب راضی ہے اے ناراض نے تے رب ناراض ہے میرے نبی نے تے اتھوں تک فرمایا ماں دے قدماں دے تھلے جنت ہے اس جنت دا درمیانی دروازہ تہاڈا باپ ہے حضور فرماندے نے جیڑا انہاں دی زیارت کرے اللہ ایک مقبول حج تے 2 عمریاں دا ثواب دیندا ہے لکھاں روپیاں سی لا کے جانے ہیں لیکن کوئی پتہ نہیں قبول ہے کہ نہیں حضور فرماتے ہیں میں محمد گارنٹی دینا انہاں دی زیارت کرو انہاں نو ہسا دینا بھی ایدا بھی ثواب ملدا ہے انہاں دے نال مٹھیاں مٹھیاں گلاں دا کرن دا بھی ثواب ملدا ہے نوجوانوں ماں باپ دی بڑی شان ہے بڑا مقام ہے میری دعا ہے کہ اللہ کریم اس بیٹے کاشف دے اس بھائی انور صاحب انہاں نو جنت دے وچ جگہ عطا فرمائے میرے دوستو ساڈا ایتھے